گھر دے وچ وڑن لگیاں کھنگورا ماردی اے نا، جیویں کھنگورا آہدے نیں جنوں۔ میں ہن تہانوں بسم اللہ الرحمن الرحیم۔ اج جیہڑا نیں تہانوں اک نکے جیہے ٹاپک اتے میں گل دسن لگا۔ اج کل نا تھوڑا جیہا بے احتیاطی بڑی ہو گئی اے۔ گھراں دے وچ وڑن لگیاں، کسے دے گھر انٹری کرنی، کسے دے گھر داخل ہونا ہووے نا، تے آہدے نیں کسے دے گھر وڑنا ہووے، تے اوتھے بڑی ہی بے احتیاطی ساڈے لوک کردے نیں۔ اوہناں بے احتیاطیاں چ اک مین وڈی احتیاط نیں، اوہ میں اج تہانوں دسن لگا ہاں۔ ایہہ مٹھیاؤ، تسیں گلاں جیہڑی میں کردا پیا نا، ایہہ ایسے ایسے پوائنٹ نیں جیہدے وچ آہدے نیں انسانیت آلیاں وی گلاں نیں۔ تے دوجے نمبر تے اک بندے دے خاندانی ہونا دی پچھان وی ہے۔ تے میں تہانوں اوہ گل اج دسن لگا۔ اکثر تسی گھراں دے وچ وڑدے ہو نا، سدھے جگہ نکل ویندے ہو، ٹر ویندے ہو، اگاں جون وی بیٹھا ہووے، اوتھے بہہ گیا، بھاویں تہاڈا کوئی رشتہ دار آ، بھاویں جون وی ہے، جو کجھ بھاویں لگدا، سکے توں سکا لگدا ہے نا، تے تاں وی اونج ساڈی شریعت جیہڑی ہے، اوہ حکم دیندی ہے کہ ترے واری پہلاں دروازہ کھڑکاؤ تاں اندر وڑ جاؤ۔ لیکن ساڈے لوگ اس چیز نوں فالو کوئی نہیں کردے، ایہہ کوئی نہیں ویکھدے۔ تے لیکن ویکھنا اس واسطے ضروری ہے، بوہا کھڑکا کے اندر وڑنا۔ جیہڑا اج the main point میں تہانوں دین لگا نا، اوہ مٹھیاؤ ایہہ ہے کہ کسے دے گھر وی وڑن لگنا ہے نا، تسی اگر ٹردے ویندے ہو، تہانوں یاد نہیں رہیا بوہا کھڑکاؤنا، دروازہ اوہناں دا کھٹکھٹاؤنا یاد نہیں رہیا، تسی اندر ٹر جاؤ۔ اندر جس ٹائم پہلا قدم رکھدے ہو، اس ٹائم ہی اک پرانے بڈھے جیہڑے ہوندے نیں نا، اوہناں دے وچ اک عادت ہوندی آ، اوہ جس ٹائم وی کسے دے گھر وڑن لگدے نیں نا، اک نا کھنگورا جیہا ماردے نا، جنوں آہدے نیں کھنگ جیہی، انج کر کے لیا، انج کئیاں کیتا، کئیاں انج کھنگیا، تے اندر وڑدے نیں۔ اوہ مٹھیاؤ، اوہ بزرگ جیہڑے ہوندے نیں نا، اوہ کوئی انجے نہیں ہوندے، با انجے کھنگدے پئے ہوندے نیں۔ اوہ اوہناں دی نا اک آہدے نیں، اک پہچان اوہناں کرائی ہوئی آ۔ جس ٹائم کسے دے گھر وڑن لگدے نیں نا، اوہناں دے کرنا دا مقصد کے ہوندا اے، اوہ میں تہانوں دسدا۔ کسے دے گھر وڑن لگدے نیں نا، جس ٹائم وی اوہ کھنگورا ماردے نیں نا، اوہناں دے اس کھنگورے دا مقصد ایہہ ہوندا اے، کھنگ کرنا یا جیویں وی وڑیا، مطلب تھوڑا آواز دے کے، اوہدا مقصد ایہہ ہوندا اے کہ اگاں کوئی سامنے ساڈی دھی بھین اے، ساڈی کوئی وی بیٹھی ہوئی اے نا، تے اوہنوں پتہ لگ جاوے اندر کوئی وڑیا ہوندا اے، تے اوہ اپنے چادر سراں توں لتھی آ، اوہ دے لوے۔ اگر کوئی ایسا کم آ جیہڑا مطلب کہ کسے غیر محرم دے یا کسے اپنے ہی مرد دے سامنے نہیں، اوہ اپنا سیٹ کر لوے۔ خاص طور تے اکثر چنیاں سراں توں لتھیاں ہوندیاں، چادراں لتھیاں ہوندیاں، ایہہ اوہ اس ٹائم اتاں دے لینیاں نیں جس ٹائم اندر کوئی انج وڑدا اے۔ اس واسطے ایہہ تسی پرانے بڈھیاں دی گلاں نوں انجے نہ سمجھ لیا کرو کہ یا اوہ چول جیہے ہن، انجے انج ٹر ویندے۔ نہیں، نہیں۔ ایہہ نا تھوڑی تسی وی اپنے اندر نا تھوڑی دماغ دے اندر ایہہ گل پاؤ۔ اگر کسے دے گھر وڑن لگو نا، تسی اول تاں بوہا کھڑکاؤ، ترے واری دروازہ کھڑکاؤ اوہناں دا۔ جے اندر ٹر گئے ہو تے ٹھیک ہو گیا۔ باقی دوجے نمبر تاں اگر تسی کسے دے گھر ہنجے انٹری کردے پئے ہو، ہنجے وڑدے پئے ہو، تے وڑدیاں نال ہی اک کھنگورا جیہا مارو، کوئی کھنگ جیہی کرو کہ اگلیاں نوں سنی جاوے۔ اگلیاں دی کسے دی کوئی دھی بھین جیہڑی وی بیٹھی ہوئی، جیویں اوہناں دی دھی بھین ایویں تہاڈی وی ہوندی اے۔ کوئی اندر وڑدیاں نال اوہ اپنی چادر لتھی ہوئی سراں تے لے لوے، کوئی حیا دا مطلب کہ دامن جیہڑا نیں اوہ تھام لوے۔ تے مٹھیا، میرا گل کرن دا ایہہ مقصد اے، اس کھنگورے نوں کیوں کھنگورا آکھیا ویندا اے، ایہہ ہی اصل مقصد ہوندا اے۔ ایہدے وچ دو ترے گلاں آ ویندیاں نیں۔ ہک تاں تسی جس ٹائم ایہہ کرسو نا، جیہڑا اگلا سامنے بندہ کوئی سمجھدار ہوسی نا، اوہ آکھسی با خاندانی بندہ اے جیہڑا گھر وڑدا پیا اے۔ جے اگر ایہہ تسی نہ کرسو، ہنجے انے واہ وڑ ویسو نا، تہانوں اوہناں کجھ نہیں آکھنا۔ جس ٹائم تسی باہر نکل رہنا نا، بعد وچ اوہناں ایہی آکھنا اے، کسے دے گھر وڑنا اے تمیز کوئی نہ نا، کسے دے گھر کیویں وڑی دا اے، تے پتہ ہی کوئی نہیں بندہ ہائیں دا اے۔ اوہدے نال بہتر ایہہ اے اپنے آپ نوں خاندانی تے آہدے نیں، تھوڑا جیہا حلالی ہونا دا وی ثبوت دتا کرو۔ تے اس واسطے کوئی ایہہ نکیاں نکے پوائنٹ نیں جیہڑے، اوہ یاد کیتے رکھیا کرو، ہیلا بناؤ اپنا۔ کسے دے گھر وی وڑنا ہووے نا، پہلے ترے واری بوہا کھڑکایا، مڑ اندر ٹر گئے۔ بھاویں کی ہوندا، اپنے ہی گھر کیوں نہ ہووے، تاں وی کھلا وی ہووے بوہا، تاں وی ترے واری مٹھا مٹھا کھڑکا کے نا وڑ گیا اندر۔ یار، ایہدے وچ کوئی حرج نہیں ہوویندا، کوئی تہاڈے ہتھ نہیں گھس ویندے یا تہاڈے کھنگ کرن نال کوئی تہاڈا گلا نہیں خراب ہوونا۔ لیکن ہک ایہہ ہے، تہاڈی عزت بن وینی ہے۔ جتھاں وی گل ہونی ہے نا، اوتھاں کوئی وڈیرا بندہ بیٹھا ہویا نا، اس ایہی کرنی ہے کہ آہ بندہ اتھاں وڑدا ہے نا، کوئی نہ کوئی ایسا اشارہ دے کے وڑدا ہے کہ اگلیاں دی، مطلب کہ دھی بھین کوئی سروں چادر لتھی یا اوہ دے لوے، کوئی کسی قسم دا کوئی کم ہے انہاں دا جیہڑا مطلب کہ تہاڈے توں اوہ رکھنا چاہندے سائیڈ، تاں اوہ اپنا کر لون۔ یار، ایہدے کوئی حرج نہیں ہوویندا۔ ہک تہاڈی انسانیت ثابت ہوویندی ہے، دوجے نمبر تاں ہک تسی آہدے نہیں، کسی دی گلاں یاد رکھیاں ویندیاں نیں۔ ہن جیویں میں ہی تہاڈے سامنے گل کیتی ہے نا کہ وڈے جیہڑے بڈھے ہوندے نیں، وڈے بزرگ ہوندے نیں، اوہ ہنج کر کے وڑدے نیں، انہاں دے وڑنا دا مقصد کی ہوندا ہے؟ کھنگورا وڑنا دا مقصد میں جیہڑا تہانوں دس چھڑیا نا، ایہہ والا ہی مقصد ہے۔ اس واسطے تہانوں وی کل نوں تسی یار دنیا تے انج بن کے جاؤ، کل نوں تہانوں بندے یاد کرن۔ بندے آکھن کہ آہ بندہ اتھوں چنگا گیا آہی تے چنگی ساڈے نال نبھدی آہی دی۔ تے لیکن کوئی بندہ ایہہ نہ آکھے وا بندہ بڑا بھیڑا ٹر گیا آہی۔ اس واسطے نا اکثر تسی ویکھیا ہونا نا، بندہ بھیڑے توں بھیڑا وی مردا ہے نا، اکثر لوگاں دی فطرت ہوندی ہے، جنازے اتوں آ وینا، انہاں بھاویں بھیڑا بندہ ہویا تاں وی آکھ چھڑنا بندہ چنگا ہے۔ تے لیکن جیہڑے کئی وچ ہوندے نا، اوہ بھیڑے دی تے چنگے دی پہچان رکھن والے نا، اوہ بھاویں جنازہ ہووے، بھاویں جے کجھ وی ہووے نا، اتھاں وی اوہ گل کرنوں نہیں رہندے، اوہ آہدن با انج دا ہائی۔ تاں لیکن اس واسطے تہانوں ایہہ گل تھوڑی سمجھائی ہے۔ اگر تسی ایہہ نکا جیہا قدم چا لیسو، نکا جیہا پوائنٹ ہے یار، کوئی ایہہ وڈی گل نہیں، نکا جیہا تسی قدم چا لیسو نا، کل نوں تہانوں وی نا لوگ ایہہ یاد کریسن، بندہ غیرت مند آہی، بندہ خاندانی آہی، بندہ جیہڑا ہے کسی بدنسلی قوم دا نہ آہی، بندہ اپنے ماں پیو دا آہی۔ تے اس واسطے اتھے نا اج دی گلاں میں نا اک وار روکدا ہاں۔ تے مٹھیاؤ، گل سنیا کرو غور نال تے ہسدے رہو۔